بھائی سدرۃ المنتہا دا سفر معتبر تھی گیا مستخر مختصر اس قدر نور ہا جلوگر لفظاں دی بات دیکھیں سدرۃ المنتہا دا سفر معتبر تھی گیا مستخر مختصر اس قدر نور ہا جلوگر ہائی وقت سحر ایڈا سحر العصر کھل گئے جنتی در پہنچے فیق البشر کھولے جبریل در تے وچھائے اپنے پر سونا براق تے تھی سوار آ گیا کہ کشاواں دی کل تھر تھراہٹ رکی برج قائم تھے تے قرار آ گیا آگا کیوں ہویا حسن دارین دا بڑھ کے نالین گئی چھوڑ قدمہ تلے سارے سکلین گئی حسن دارین دا بن کے نالین گئی چھوڑ قدمہ تلے سارے سکلین گئی چوم نبی دے قدم محفلچ این گئی دیندی ارشاد فرشاں کو سکھ چین گئی فخر کیتا جتی میں کتھوں نہ گتھی پیریں سرور دے رہ کے نکھار آ گیا میں اٹھوں لنگ گئی یہ کمال ہے میں جتھاں جبریل کو پانی تار آ گیا بہت مہربانی حسن دار ہے دا میں تیز پہ ہونا ہے اے میرے نال نہ ٹرنا ہے حسن دار ہے دا بڑھ کے نہ لین گئی چھوڑ قدمہ تلے سارے سک لین گئی چم نبی دے قدم محفلچ این گئی دیندی ارشاں تے فرشاں کو سکھ چین گئی فخر کیتا جتی میں کتھوں نہ گتھی پیریں سرور تے رہ کے نکھار آ گیا میں اٹھوں لنگ گئی یہ کمال میرا جتھا جبریل کو پانی تار آ گیا میں پوچھا گا کی ہویا چھم چھما چھم تھئی بارش انوار دی سکڑوہاں ہستیاں کو ہے دیدار دی چھم چھما چھم تھئی بارش انوار دی سکڑوہاں ہستیاں کو ہے دیدار دی میں جو بے جان ہم بے زباں چپ رہی ہوں بڑھ کے پیران دی زینت میں سرکار دی سب توجہ میں تھے ان تھے کرم بن گئی محترم میں تھے ارشاد فرشاں کو پیار آ گیا بعد میں راج دیا کہ چمدن ملک میں تھے بختاں دا آج کل لپار آ گیا اچھا لمبی معراج آخری شعر میں کیا کہتے ہویا کس سے خوشبو تے ہر گل کلی دے سنے راز مخفی نبی تے جلی دے سنے کس سے خوشبو تے ہر گل کلی دے سنے راز مخفی نبی تے جلی دے سنے سارے اوصاف حق دے ولی دے سنے رشتے تھین دے میں زہرا علی دے سنے کس سے خوشبو تے ہر گل کلی دے سنے کس سے خوشبو تے ہر گل کلی دے سنے راز مخفی نبی تے جلی دے سنے سارے اوصاف حق دے ولی دے سنے رشتے تھین دے میں زہرا علی دے سنے کئی مولے تے نوری تجلے ڈٹھے ذات واحد دا قرب و جوار آ گیا میں سچین دی پیم میں خدا ہونا ہے غور کی تم تا حیدر قرار آ گیا بڑی لمبی معراج ہے کیونکہ وڈی آئی میں اس واسطے مختصر پیانا کس سے خوشبو تے ہر گل کلی دے سنے کس سے خوشبو تے ہر گل کلی دے سنے راز مخفی نبی تے جلی دے سنے سارے اوصاف حق دے ولی دے سنے رشتے تھیندے میں زہرا علی دے سنے کئی مولے تے نوری تجلے ڈٹھے ذات واحد دا قرب و جوار آ گیا میں سچین دی پیم میں خدا ہونا ہے غور کی تم تا حیدر قرار آ گیا بھائی ہاڑ کوئی نہیں آؤتا داستا صحیح دریائے چ نوی نوی جھاگ کے یہ ہاڑ کوئی نہیں آؤتا داستا صحیح دریائے چ نوی نوی جھاگ کے یہ تریف قائدی جے کر فیصلے نو ایڈے ظلم دی آج باغ تاک کے یہ تے تجدن ہی پوچھا ہے اسرار خان تے تجدن بھی پوچھا ہے آدھے کائی گل نہیں موڑ بہت دی بلدی آگ کے یہ جے سچی بچی دل نو نکھڑن تے دس زیب سوچ الگ کے یہ تے اس میں دسیا بھئی اس اصل نفاق دے درس دے وچ سمر صاحب میں تو پیادا اس اصل نفاق دے درس دے وچ نفرت دا سبق شروع ہا جس در اقدس تے تین آجز دا سجدہ قیام رکو ہا تے میرے بخت سیاہ تے دشمنہ دا کوئی یہ دا شمس طلوع ہا دھوپ زیر بجا اکا ہاتھ نہیں مو گئی ادھے ویکھڑ پائی ممنوع ہا او منظر زیب جدائیاں دے ترٹ ونجنے سلسلے سان دے او
وہ منظر زیب چدوئیاں دے ترٹ ونجنے سلسلے ساں دے تے ہاتھ وات وات نپنے ہیک بے دے نالے آسرے گھننے باں دے تے ہیک بے نو جلدی ہٹن دا دسنا نالے نقش پکامنے راں دے تے او ویکھنا جتھوں تائیں ڈس دے رانا وندے ٹھڈ سا نکل لوہا دے